تفریقم بین المومنین سنیا محبوبا نا بڑائی مسجدی پر اندرو کوڑے نہیں بڑائی مسجد نے پر نیت صاف نہیں بھائی آئے دا مطلب ہے پامے مسیت بنائیے جے بندہ اندروں صحیح نہ ہوئے تے مسجد بنان دا بھی فائدہ عزیزہ ندی وکار پاؤ فرما دینے جے رب ملدہ نا تیاں تھو تیاں وہ تو چٹے آئی دا کی مطلب ہوتا ہے چٹا ہو جڑا اندرو چٹا ہو دی فرمایا جے رب ملدا نا تیاں دھوتیاں تے تا ملدا ڈڈواں کچھواں جتیاں سدیاں تے تاں ملدا ڈگیاں خسیاں جے رب ملدا مون منایا تے تاں ملدا رب انہاں ملدا میاں حضرت با تے نیت جنا دیا اچھیاں